ویندا ہی۔ میری جان، او توں میرے نال وعدہ کیتا سی پئی آپاں کل 12 وجے نس جانا۔ جا میں آیا کھلوتا۔ او کل 12 وجے آکھاں، اج توں کی لیون آیا، پر کل 12 وجے توں تیار رہویں، ایتھے کسے نوں پتہ نہ لگے بھئی تیری میں آپاں اتھوں نسنا۔ میری جان، میں تیرے نال اتنی اک محبت کرنا جو میں گھروں فرار ہو گیا صرف تیرے مگر۔ توں ٹینشن نہ لے، آدے سائیں نوں میں کم تے گھل چھڈنا، جٹھانی جیہڑی میری، اوہنوں میں کپڑے لے گھل چھڈنا، تے دیور میرا، اوہنوں میں 100 روپے دینا، میں کہنا جا توں اڈے تے مینوں کوئی شے لیا دے، اوہنے اڈے تے چلے جانا تے آپاں دوواں نس جانا۔ تے گھرے تینوں پتہ سارے بندے نیں، اتوں کوئی آ ہی نہ جاوے۔ اے دیورا، آ ویکھ نا تیرے آلی دھن عشق معشوقیاں کردی پئی۔ آ ویکھ، توں آہنا میری بھرجائی غلط ہے، تیری بھرجائی غلط نہیں ہے۔ میرا پتر تے میں ڈیلی ایندے کرتوت ویہنیا۔ اے دوئے عاشق نہیں، ہک ہور ایندا عاشق آون والا۔ بہرحال انہوں نہیں او پتہ بھئی آپاں لک کے ویہندے پئے۔ بہرحال توں آدے بھرا نوں وی دس۔ جس ٹائم توں ویہلے ہو جانا، میں ضرور، توں مینوں مس کال دے بھئی میں آ جانا میری جان۔ توں ٹینشن نہ لے، میں سارا کجھ کیتا، کپڑے میرے پیک ہوئے پئے نیں، ہن صبح تیری صرف لیٹ ہونی، میرے ولوں کوئی لیٹ نہیں۔ جے توں مینوں آکھیں تاں میں تینوں گولیاں پہنچا دے، ساریاں نوں سما دے، میں راتی نکل جاں۔ نہیں نہیں، راتی کوئی نہیں، نیند حرام کرن دی لوڑ، صبح 12 وجے چلے جاؤ۔ ٹھیک ہے۔ او گلو، ہن توں جا، اے نہ ہووے توں آ جاوے۔ اوئے، آپاں سچا پیار کرنے آں، کوئی ٹینشن نہیں۔ ہاں، توں جا۔ گٹا وی لا جاوے تاں ہتھ درد دے ہتھ دے وچ پائے گئے، ہتھ چھٹ نہیں سکدے۔ ہن میرے نال زیادہ گلاں نہ کر، توں چلا جا، کوئی آندا ای۔ ٹھیک ہے میری جان۔ اوئے، جا۔ پتہ تاں سٹ۔ جا، مگروں لو۔ بھرجائیے، مینوں معاف کر دے، توں اج مینوں اکھیں وکھایا ہے۔ بھلا میں گل کیوں نہ سی کردا؟ مینوں ڈر لگدا وڈے بھرا توں، او ساڑا میں اپنی بھنیئی لے کے دتی ہوئی ہے اینوں۔ تے وت اس میرے وکھی پے گیا۔ چلی گئی۔ ہاں، پرلے کوٹھے گئی ہے تے ہولی بولی، میری گل سن، ہن اندر وڑ گئی ہے میسنی، عاشق نال گلاں کردی کردی۔ میرا پتر وی سچا ہے تے میں وی سچی ہاں۔ میرا بھرا توں میرا پتر ہے۔ بھرجائیے، توں سچی آ، اج توں مینوں اپنی اکھیں وکھا چھڑیا ہے۔ میں بھلا گل کیوں نہ سی کردا؟ میں اپنے وڈے بھرا کول ڈردا آسو، کیونکہ اس وت آکھنا ایویں رولا پائی رکھدے نو، اونوں تاں پتہ نہ لگے۔ چاچو، مینوں چاچی تے امید کوئی نہ آئی ہے جی۔ میں ہن ابے نوں دسنا جا کے گھر۔ نہیں بیٹا، اجے نہ دسیں، تھوڑا جیہا ٹھنڈا ہو۔ مینوں بڑا غصہ آ رہیا، میرا دل کر رہیا ماراں میں پھڑ کے۔ او وت وی او تیرے جیہڑا ہے نا پیو، اوہدی بھنیئی ہے۔ وے سوہنا دیور، میں تیری رنڈ ایسے گلوں تینوں کرتوت وکھائے نے۔ تیرے آئے بھرا نوں کاوڑ چڑھ جاوے، 100 لتر مردا گن کے، آہندا ہک ہے۔ تے میرا پتر جوان ہے، کل میں ایندی وی شادی کرنی۔ قرآن پاک پڑھی ہوئی چھوہر لیساں، 10 جماعتاں، جیہڑی عزت آلی سگھڑ ہوئی، او لیساں۔ میں وی ایہو جیہی کرتوتاں لیندی ہی نہیں ہاں۔ بھرجائیے، ہن میں ایہدی کرتوتاں دسدا بھرا نوں چنگا لگدا؟ توں آپ ہی اپنے طریقے نال ہن دسیں، تاکہ اینوں سمجھاوے اپنے طریقے نال۔ ہائے اماں، میری وی شادی کرو ہے؟ چپ کر، جیہڑے میں امب چوپی بیٹھا، توں وی چوپ لویں شادی کر کے۔ میرا پتر ماشاءاللہ 18 سالاں دا ہو گیا ہے۔ میں تے ہن پتر نوں سہرے گانے بنھنے نے۔ میں ویکھنا رشتہ، جیہڑا چنگا ہے، او لے آساں۔ بھرجائیے، اجے ایہدی عمر نہیں شادی تے، اجے اینوں پڑھاونا تے لکھاونا ہے، وڈا افسر لواونا ہے، نوکری چنگی لگی تے وت ایہدی شادی کرساں۔ ماشاءاللہ، 11ویں دے پیپر دے لین میرا پتر۔ ہن اگاں 12ویں کرسی تے آرمی دی وی جاب کرو ہے۔ ایہدی پڑھائی جدوں تک مکمل نہیں نہ ہوندی، اودوں تک ایہدی شادی نہ کریا۔ چاچا، تھانوں کی ہے؟ پترا، اجے تیرے بھلے واسطے ہی آہدے پئے آں۔ ماشاءاللہ، ماں صدقے جاوے۔ آ اک تاں پھاٹک تے میری گل سن، میں آدے پتر دی شادی کرساں، سہرے گانے جیویں تینوں بدھیا۔ آدے مراد نوں آکھساں، اینوں طلاق دے، تیرا وی رشتہ اوداں ہی کرساں۔ بھرجائیے، کیوں مینوں وی پھسایا، کیوں چھوہر نوں پھساؤ؟ بیچارہ اجے معصوم ہے، جھنجھڑاں نہ اجے اونوں پاؤ۔ میں آہنی آں، اللہ تیرا کوئی بال بچہ دیندا، اسی وی کوئی کھڈیندے، سانوں وی بڑے شوق ہن۔ ہن بال بچہ اللہ تعالیٰ ہی دینا، اسی تاں اپنی ٹرائیاں جاری رکھی ہوئیاں۔ ٹرائیاں تساں جاری رکھیاں، تیرے آ جے رن دے کرتوت ویکھے نی۔ وے چھدیا، میری گل سن، گندا پانی اے، ایندے وچ پیر نہ دھو۔ او گندا پانی نہیں ہے، بجلی بند ہوئی ہے، اینوں کوئی گھنٹہ ڈیڑھ ہو گیا ہے۔ تے وچ کالا جیہا پانی تاں نظر آندا پیا، چھبڑ ہیگا، لیکن پانی صاف ہے، ویسے دا رنگ ایویں دا ہے۔ رنگ رونگ ایویں دا کوئی نہیں، پتہ نہیں کیہڑے ویلے دا چلا ویندا نہیں پیا، وچوں ڈڈوآں تے مچھیاں دی بو پئی آندی۔ اے وچ جیہڑیاں ڈڈیاں تے مچھیاں دسدی پئی ہے، تیرے پیو دا وچ کوئی فارم کھلیا کھڑا وچ جیہڑیاں ڈڈیاں مچھیاں ہوندیاں؟ میرے پیو the form کوئی نہیں ہے، چبل جان دیا، اک تینوں مت دتی تے دوسرا اتوں توں ویکھ ٹٹے چھتر طرح ودھیا جانا۔ ٹھیک ہے نا، میری پاروں ایندے وچ پیر دھو جاویں، ایہدے وچ ہو سکدا سپ وی ہووے۔ اکھاں نال نہیں وڈھ لینا، مینوں پیر تاں دھو لین دے، تے منہ ہتھ ٹھنڈا تے کر لین دے۔ توں تے بالکل نہیں، جیویں نا 2 کلے وڈھ کے تے او آ کے میرے تے بھجی آئی ایں۔ تے کنک وڈھ لئی، میری صرف کان بنی کھڑی آئی سی۔ میری لے گل سن، توں جیہڑا ٹھڈا تے تتا ہوندا پیا نا، تھلے تے پیر تے دھوتی ہونا، اتوں تینوں دھپ پئی کھڑوتی۔ توں میرا وی دماغ خراب کیتی کھڑوتا، کیتی اپنا وی کھڑوتا، تے میں جاؤں گا، توں ایتھے کتے خسی کردا رہ۔ میرا دماغ تاں جمدی دا اس طرح خراب۔ او کیہڑا اے کتیا؟ او پیر نہ دھو۔ ایسے چوں تاں اسی پانی پی لینے آں، سورا۔ او نکل لڈیاں مچھاں آلیا، آ گھوڑی بلا۔ لکھ لعنت ای، سر اے تیرا جیویں گاڈاں دی سیٹی ہوندی تے دوروں بھونکدا ہوندا اے۔ آ پانی اے، توں روک رہیا، توں شمر ہیگا۔ آ وے ادھے سر آلیا، تیری جرأت کیویں ہوئی میرے سائیں نال گل کرن دی؟ تے باقی گل رہ گئی ٹیوب ویل the. Tube well ساریاں دا سانجھا اے، کوئی تیرا کلے دا نہیں اے۔ او میری بہن، توں غصہ نہ کر۔ دیکھیں نا، ایہہ پانی اے پیا ڈھوراں نوں پیواون والا، جیہڑے میرے بھرا کنک وڈھیندے ودن، او آ کے پیسن۔ میں تاں اس گلوں گل کیتی میری بہن نال، اسی تاں دھیاں بھیناں دی انج عزت کریندے آں۔ میں تینوں ویکھیا ہی نہیں، میں اس نوں ویکھیا۔ ہن تینوں پتہ اے نا کہ جتی پون لگی اے، ٹھیک اے نا؟ تے ہن توں سیہ دا ناں لینا۔ جے میں نہ بولدی تے دل کردا تے توں ہن کٹن ڈے پوندے ہو۔ میری بہن، اونج توں جتیاں مارنیاں تے مار لے، ہن توں جو کنک وڈھن آئی اے ساڈی، تاں ہن تیرے کول مری ہونا تے توں مار۔ آ جا عمر، توں وی یار۔ مرضی والی۔ ٹھیک اے نا؟ تے باقی گل اے، تے پیر وی دھونے نے، منہ وی دھونا تے ہتھ وی دھونے، تیری جرأت اے تے سانوں ڈک لا۔ اے چودھریاں دے بجلی ہیگی، میری سن گل، تے توں جیہڑا ہر بندے نوں ایں کر کے اڈ کے پے جانا اے نا، تے توں لگدا بندہ وی پانی پی سکدا اے، منہ دھو سکدا اے، پانی توں تاں کدی وی نہیں کسے روکیا، توں شمر ہیگا۔ چودھری حقوں تینوں نوکر کی رکھ لیا، توں تاں سارے پنڈ نوں وڈھ وڈھ کے پیا کھانا، جیہڑا لگدا اوہنوں ہاؤ کر کے وڈھ لینا۔ آ گندے شمرا، پانی توں تاں شمر نوں وی آ جاندا ترس، او وی آہندا پی لا، تے توں پانی توں روک۔ او مینوں ایہہ تیری بہن سوہنی دا خیال آیا اے تے میں ایہدے حیا توں چپ کیتی کھڑا، نہیں تے میں تیرا منہ بھنوا دیساں۔ لکھ لعنت ای، میری بیوی اے، اکے پنڈ رہنا، تینوں ایہہ وی کوئی نہیں پتا۔ تے میری بیوی نوں میں سدی جانا میری بہن۔ وے، میری لے گل کن کھول کے سن۔ مینوں لگدا توں اپنی سوانی نوں بھین سددا ہونا۔ ساڈے چ رواج کوئی نہیں، تے باقی گل رہ گئی منہ دی۔ اسی ایہناں متھے نہیں لگو، احتیاط کر۔ واقعی ایہناں متھے لگنا۔ جاؤ، جاؤ۔ نہیں، اسی نہیں کیوں نوں جواب دیونا۔ جی، جلدی آ، اوئے نہ تڑپا۔ اوئے، آ جا میری جان، اوئے، اورے آ، دفع ہو گیا۔ اوئے جلدی آ جا، آ جا، آ جا۔ اے میرا پتر، اورے آویں نا۔ جی اماں۔ میری گل سن، تیری چاچی ہوئی گلو نال دھوڑ۔ ہیں؟ او جیہڑا والا ہی کتی اے، اوہندے نال ہوئی دھوڑ تے دوواں دا عاشق ایتھے کتے بھونکدا ودا سی۔ تیرا چاچا گیا سبزی لیون، تیرا پیو ودا جوار لے۔ تے بھانڈے پراں رکھ۔ تے جوار کڈھدا ودا تے نالے کنک لے۔ دونوں نے تھریشر بعد وچ لواویں، تیرے آئی بھرجائی وگ گئی اے۔ چلو، چلو۔ چل ٹر۔ مینوں لگدا اے اکلے نوں اتھے فوت کرسن۔ کوئی وی نہیں آمدا پیا بھئی جیہڑا آ تے مٹھ کھبڑ تے سٹاوے جا مٹھ جڑاوے، تاں اکلا ہی مردا پیا۔ ہن اگلے سال نا اکھ ہی گڑ جاواں مڑ۔ اے پنسن بوہے بوہے۔ کی ہویا نے؟ او کتا کوئی مگر لگ گیا؟ وے ادوں توں مکئی کڈھی آئی تے جدے جوار کڈھی آئی آ، کنک آئی تھاں خالی ہوئی آئی۔ ہاں۔ میں آکھیا میں جوار کڈھ لواں۔ جوار آلے کلے لگائے بھج کے ماں پوترو۔ جے اوہ مکئی آلے بنے آلے لے آیا تے اوہدے وی توں کوئی نہیں آئیوں۔ میرا پوتر آکھے ابا ہوسی اوہدے کنک لے۔ اوہدے تیرے لے تاں بھج کے آیا، تینوں خوشخبری VIP سناواں۔ اچھا، کی او من گئے جیہڑی طلاق شدہ ہی، میری اوتے شادی کراؤں ہے؟ ابا، شادی آلی گل نہیں، تیری آلی بھرجائی تے میری چاچی نس گئی اے۔ وے گلو مصلی نسا کے لے گئی، ہک ہور لٹ آئی، او گلیاں چ بھوندا ودا، اونوں وی 12 وجے ٹائم دتا۔ او نیلا سوٹ پائی ودا سا، ماں پتراں لک کے سارا تماشا ویہندے رہے۔ تیرے آ بھرا سبزی لون گیا، ہٹ کے نہیں آیا۔ او گلو لے گیا۔ او گلو دی ایسی تے تیسی۔ ہن لگسی اونوں پتہ جو میرے نال کی ہوندی پئی اے۔ تے جیہڑا او نیلے کپڑے آلا، اونوں آئیں لبھنا جویں کتا کھریاں آلا لبھدا۔ لبھ تے کھلے مردا۔ ہن آ جاؤ میرے نال، تیاری کرو۔ آؤ۔ تیاری اے، چل۔ آؤ۔ بختاور، او کدے تیرا نکما پتر جیہڑا جمیا ہویا ای؟ میں کلی نے جمیا سی، تیرا پتر کوئی نہیں ہے؟ توں تاں میرے نال گل ایویں پیا کرنا جیویں گوانڈھیاں دا پتر ہے، تیرا پتر کدے ہیگے۔ آ گل کوئی سوچ سمجھ کے کر لیا کر۔ تے اوہ تیرا ہی اے، جے اوہنوں کجھ کہنا تے ہر ویلے اوہنوں کچھ چ لے لینی اے تے لگ پینی اوہنوں کڑوسن۔ اوئے اپنے کنے کو ہن پتر؟ او اک تاں پتر ہیگا لاہندے سکدیاں دا، تے اوہنوں وی آہنا میں جھڑکی رکھاں، جو میں اوہنوں بہتا، توں وی اوہدے نال لڑی رکھسیں تے میں وی۔ تے او گھر چھڈ کے کتے منہ کر جاسی تے فیر وی میری ای حاضر سڑنی اے، تینوں تے پرواہ کوئی نہیں اے۔ او چڑھا لا اوہنوں سرے، ہور چڑھا لا، ٹھیک اے نا؟ کرا میری بے عزتی جنی کرا سکنی اے۔ توں ایسے چیز چ خوش رہنی ہیگی اے۔ آوے تے اوہنوں ایتھے دو دو روٹیاں دیا کر دیسی گھیو دیاں چوپڑ کے۔ او میریاں بڈھیاں ہڈیاں دا ساڑ بنی بیٹھی اے۔ توں جو مرضی کر لے، جنا مرضی چیکدا رہ، لیکن میں آپدے پت نوں نہ تاں سختی کر سکنی تے نہ میں اوہنوں آہنی آں زبردستی بھئی جا توں دیہاڑی کر لیا۔ او اکو اکو پتر ہیگا، او نہیں کردا تے فیر کیا اے، آپاں کوئی قبراں چ لے جانا؟ سارا کجھ اوہدا ہی اے۔ نہ کرے، آپے کر لیا کرے، او تاں سر تے پے گئی۔ میں کیہڑا کہنا کہ دو نیں، اک اک دا مقصد ایہہ نہیں ہوندا کہ بندہ اوہنوں چنگی ماڑی کوئی کہوے ہی نہ۔ تے جے اوہنوں کوئی کہی دیے تے توں میرا سر پاڑ دینی اے۔ او اللہ دیے بندیے، میرا گل کرن دا مقصد اے کہ کلا گھر ہیگا تے میں تیرے نال لڑنا کہ اوہنوں کوئی کم دھندا سکھائیے۔ میں کنی کو دیر اوہنوں کر کے دیواں گا؟ کوئی گل نہیں، جدوں سر تے پون گے نا، اودوں آپے بھارے چک لیسی۔ اک اک اے تے ٹھیک اے، میں وی مننا، لیکن اوہنوں کوئی کم دھندا سکھا دے، میری من لیا کر۔ ایویں بڈھیاں ہڈیاں دا ساڑ میرا بنایا ہویا ای۔ تے دواں کوئی چن نہ چڑھا دیوے، مینوں ایہہ وی ڈر رہندا اے اوہدا۔ آ لے۔ آ لے، چن چڑھیا پیا اے، ایتھے بہہ جا۔ السلام علیکم۔ اے کون اے؟ آ تیری ماں وی اے، تیری سس وی اے، آ تیرا پیو وی اے تے سوہرا وی اے۔ ابا جی۔ لعنتیا، ایہہ کتھوں لے آیا اے تے کی اے؟ ابا جی، میرا پیارا پیو۔ ایدھر آ کے گل سن، ایدھر آ کے، ایتھے کھڑو کے گل سن، ایہہ دس کی اے؟ او میرا پیو، تینوں آہندا پیا بھئی ایہہ تیری نونہہ اے تے دھی وی اے۔ جی ہاں۔ آ لے، ہور کر پیار اینوں۔ وے گلو، وے گلو، ایہہ کی ساڈے سر چ کھیہ پا کے آ گیا اے؟ او تینوں میں کنی واری روکیا کہ گلو، کوئی ایسا کم نہ کریں کہ جیہدے نال ماں پیو نوں شرمندگی ہووے۔ تیرے پچھے میں روز اس بندے کول بے عزتی کروانی آں، تے اوہیو کم کیتا ای۔ ہن مینوں مار مار کے اوہنے میرا وال اک نہیں چھڈنا۔ وے گلو، میں تیرے کنے خواب ویکھے ہن بھئی میں آپدے پت نوں مہندیاں لاساں، گانے بلساں، چاواں نال جنجاں چڑھاساں، تے توں ایہہ مکالا کر کے آ گیا، میرا وی تے آپدا وی۔ اوئے اماں، میں کیا مکالا کیتا اے؟ او میری ماں، میں پیار کیتا، میں گناہ نہیں کیتا۔ تے تیری نونہہ بنا کے لے آندی اے۔ ہن خرچے کری آ، جنجاں چاڑھی آ، او تاں خرچہ فضول جیہا بنائی نا۔ انج مفت چ آ گئی تے کیہڑی گل؟ تے چن ورگی تیری نونہہ اے، نال ایمان دے روٹیاں ایہہ پکیسی، سالن ایہہ پکیسی، توں بہہ کے کھاسیں۔ ہن ٹھر گئی اے، ٹھر گئی اے نا، ہن کلیجے ٹھنڈ پے گئی۔ او تیرے ہن بڑی خوش ہیگی اے توں کہ پت چن چڑھا آیا اے۔ ہن جیہڑا میں باہر نکلاں گا نا، تے لوکاں دی توہ توہ تے لعنتاں میں سہواں گا، تے مینوں پتہ لگ جائے گا۔ بڈھے وارے مینوں ایہہ جیل وکھاوے گا۔ کسے دی دھی بہن نوں ایویں کڈھ کے نہیں لیائی دا، جیویں اس بے غیرت کیتی اے۔ او لیا کے غریباں دی دھی رولے گا، نہ کردا اے، نہ ایہہ کماندا اے۔ تے اوہنوں کی کھوائے گا تے آپ ایہہ کی کھائے گا؟ ہن ایہنے کم کر لیا نا، کڈھ کے لے آیا۔ ہن ایہہ جانے تیرا کم۔ گلو، میری گل سن لے، توں کل نوں مینوں نہیں آکھنا، اج اوہدے کول جتی نہیں، اج اوہدے کول سرخی نہیں، اج اوہدے کول پاؤڈر نہیں۔ تے مینوں ایہہ گل کدے وی نہیں کہنی، کیونکہ توں آپدی مرضی کیتی، میری وی توں جیہڑی اے نظراں تھلے کروا دتی۔ اماں جی، توں ٹینشن نہ لے، میں ہن کمائیساں۔ کیوں کہ میں اگے لٹ بنیا وا تے مینوں پتہ کوئی نہیں، میں کلے کھاونا تے کلے کماونا اے۔ ہن میری ماں، میں ایہدا ہی بھارا چیساں، نال تہاڈا بھارا وی چیساں، نال ایمان دے، جیویں تسی آکھسو میں انجے کریساں۔ ہاں، تے جیہڑا ساڈا بھارا چانا سانوں نظر آندا پیا اے، ٹھیک اے، اگے تاں تینوں خیال نہ آیا ماں پیو دے بھارے دا، ہن او ماں نوں لے آیا، ہن تینوں خیال آ گیا کہ میں بھارا چانا اے۔ او میری سوانی اے، میری ماں نہیں اے۔ او میں آہدا پیا، ابا جی تسی چپ کر جاؤ، میں جو کیتا اے، میں اپنی مرضی نال کیتا اے۔ میں اندر جاندا پیا۔ نہیں، میری گل سن اک منٹ۔ تے بہہ کے گل سن۔ ایتھے اک منٹ بہہ میرے کول۔ ہاں جی۔ توں جو اوہنوں کڈھ کے لے آیا تے اوہدا کوئی وارث ایتھے آ جاوے تے وچے جیل تینوں ہوسی تے وچے تیرے پیو نوں ہوسی تے وچے مینوں اگلے لے جاسی۔ میرے پیو نوں یا میری ماں نوں کوئی کرے، میں اوہناں دی آندراں کڈھ لیساں۔ لے کھا کے آندراں کڈھ، توں اوہناں دی دھی کڈھ کے لے آیا، بے غیرتا۔ کجھ ہی نہیں ہوندا، ایہہ میری ذمہ واری اے، میں جواب دیونا اوہناں نوں، بس۔ میں نہیں چھوہرا، توں ایہدا ساتھ ساڈا دیسیں جے تیرا کوئی وارث پچھوں آ جاوے تے۔ لے، گل کیتی کھلوتی بھئی میں سارا چھڈ کے آئی کھلوتی، تے فیر پچھی کھلوتی ساتھ دینا اے کہ نہیں۔ ہاں۔ جے میں نہ دینا ہوندا نا، تیرے پتر نوں موتوں ہی آکھ چھڈنا۔ توڑ نبھانی، لائی تاں انشاءاللہ توڑ نبھائیساں۔ ہاں۔ واہ بھائی واہ، کمال کریندے پئے او۔ اوئے، اوہدے نال میں جیہڑا، میں پیار دیاں پینگھاں پائیاں میری ماں۔ او ماں پیو دا تے شرم کر لا، بے غیرت اصل ہی بے غیرت ہو گیا، تیرا ماں پیو بیٹھا ہویا کول۔ اوئے ابا جی، میری سوانی ہن ہو گئی اے، میری جیہڑا نا کوئی بہن نہیں رہی۔ کمال کرینا، واہ بھائی واہ۔ ہن باہر جا تے مینوں کوئی شے لے دے کھان واسطے، مینوں بھکھ لگی کھڑی اے۔ آ سن لے، ہن نا فرمائشاں شروع ہو گئیاں نیں۔ اوئے اماں جی، اللہ دا ناں ای، نہ سڑی کر۔ او جدوں توں پرنی کے آئی ہوسیں، او میرے پیو نال توں انجے کیتا ہونا جیویں ہن میرے نال ہوندی پئی اے۔ واہ بھائی۔ میں تے کوئی نہیں کیتا۔ ہاں، پچھ لے، منہ تے بیٹھا ہاں۔ ماں تے تینوں کہوے کہ پت مینوں اوتھوں باہروں دکان توں کوئی شے لیا دے، تے اودوں تاں کہنا کہ میرے کول نہیں لیاندی جاندی۔ تے سواہنی واری دوہرا پچ پیا۔ اوئے ابا جی، میں ہن جیویں آکھسو میں اونجے کر لیساں۔ اماں جے شے میتھوں آکھسی، میں لے کے آساں دکان توں جا کے، تے ہن میں سواہنی کرنا، برگر لے آواں۔ بڑا بے شرم ہیگا اے میرا پتر۔ ہن مینوں نہیں سمجھ لگدی پئی جو گئی کدے۔ کدے؟ میری بیگم نوں کدے مار کٹ کے کڈھ چھڈیا، گھر ہے کوئی نہ۔ تیری بیگم نوں اساں کیا مارنا کٹنا؟ او کھچ دی کھچا میں تے رکھی نا تے تماشا توں ویکھیا۔ کی ویکھیا؟ تیری رن اوندے گلاں نہیں کردی کھڑی ہے۔ ہن او ویکھیا تاں، پر تسی ماریا کٹیا کیوں اوہنوں؟ وے اساں نہیں ماریا کٹیا۔ اے کنک لیا، اسی جوار والے کھتے لے گئے آں، مکئی والے کھتے لے گئے۔ آ ایہدے بھتریے توں پچھ لے۔ کدے گئی اے، دس توں۔ دس۔ او چھوہر نال نس گئی۔ کیہڑے نال؟ او جیہڑا آیا وڈیا والاں والا۔ والاں والی کتی نوں وگ گئی اے۔ او بوڑا سانوں پیا نہیں، کدے مار کے سٹی نے، کدے گھتی نے۔ آ ایندے مگر گیا، کنک جوڑدا پیا۔ او تساں وی اوہا کھانی اے، اساں کلیاں نہیں کھانی۔ ابا، پہلے بانہہ چھڈ میری ماں دی۔ میرے سامنے بانہہ نپی ودے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بھرجائیے، میں تینوں اس وجہ توں آکھیا مینوں دکان تے نہ گھل۔ ہن ویکھیا پچھوں تسی وی وگ گئے ہو گھروں، تے او پتہ نہیں ہن کدے نال وگ گئی۔ وے میرا سوہنا بھرا، میں گومے کے آلوں اپنی استری منگ کے لا کے او لون وگ گیا۔ واپسی آئی، بھانڈے دھو کے رکھن لگی آں۔ ماں دے پتر میرا اندر ستا پیا۔ اینوں اٹھایا، اک تاں پڑھائی کردا، اتوں پیپر اس دتے ہوئے نے، اگلی کلاس which اس نہیں بہنا۔ ہن میں اس وجہ توں نہ پیا دکان تے ویندا، تسی ہن میں دگانے گھلیا دکان تے۔ نہیں، نہیں۔ جا، جا، جا۔ ہن پچھوں چن چڑھ گیا نا، ہن کون ذمہ وار اس گل دا؟ میری گل سن، ایں کر، اک لگا جا، اتھوں لے آ ٹیئر، اک لے آ گاڈر، اوہدے ٹوٹے کرا تے اوہدا بنا پنجرا، پنجرے دے وچ رکھ بیڈ کہ او ہیر نوں وچ جھولے دے۔ اوئے ہن کم دھندا چھڈ دیون، او تاں رکھا بیٹھے رہون چوالا۔ اے تاں کنک لیا، مکئی والے بنے تے سی گئے، جوار والے پاسے سی گئے، جدے جوار توں گڈھی آپاں، اوہدے گئے ہٹ کے کنک چ۔ اسی او بوڑ نوں ویکھیا، کڈھ کے لا کے ایڈی پنڈوکڑی بنھ کے لائی۔ سن، پیسہ پا تیرے ال جیہڑا سارا کجھ، او تیری ساری کمائی چا کے لا کے، او گلو مصلی نال نس گئی بے مڑ جاتی۔ ویکھ، مصلی نال نسی، او غیرت مند آ، اونوں فائر مار، اونوں بکھے پا، اوہدے وال پٹ، اونوں کٹ، جو مرضی کر، گھرے چل، میں تینوں دینا پیسے، رپورٹ تھانے کر۔ ہن میری وی اتنی بے عزتی جتنی تہاڈی ہے، ہن بھگتو۔ آ جاؤ۔ بھگتو، چلے گا ٹور، بھگتو۔ آ ہولا گھر، ہن سوچدے آں کی کرنا۔ واہ بھائی واہ، حیاتیاں۔ سوانی مینوں آکھیا میرے گھر برگر لے کے آویں۔ او برگر تاں لبھا کوئی نہیں، پنڈ چ کدا برگر آ گئے؟ ہن جا کے آنا، میری جان، اے بوتل پی تے اپنا گیس ختم کر۔ میں باؤ پانی لائی کھلا آں، اے لئی جاندا اے چھوئے۔ اچھا۔ ہاں، میں آکھیا، اگے میں پانی دے مگر روک بیٹھا، تے میرے وسیب دی گل ہے، پانی والی میں رسائی وی کر لیساں تے ایہنوں پھدا ہی نہ، میں تاں باؤ تہانوں لا آندا اے تے۔ چلو، اے توں بڑا چنگا کیتا ہے، ٹائمو ٹائم جیہڑا نا توں بندہ پھدا دتا، تے کی برگر تے کی گلاں کردا پیا توں؟ او میرا بھرا، میری سوانی ہے، اس مینوں آکھیا برگر لے کے آ، میں آکھیا چلو میں لے آونا۔ ہن میں آکھیا برگر تاں لبھا کوئی نہیں، چلو بوتل لئی جانے آں۔ اللہ لعنت، تیری تے شادی کوئی نہیں ہوئی تے سوانی کدوں آ گئی؟ اے اوہی اے چھپکلی جو جیہڑی رتے سوٹ والی چھپکلی اے۔ جی، جی، او، او، او۔ اے جیہڑا چن چاڑھ آیا نا، جیہڑی چھوری بھجا آیا، او چاچا جیہڑا پیا آندا اے، اے صحیح گل کردا پیا، تیرے تک سانوں صحیح لے کے آ، لے کے چلو نا اک وار۔ توں انج کر، توں ایندے وارثاں نوں، کڑی دے ایندے وارثاں نوں سد کے لیا۔ اسی اینوں مائی بختاور والے دی ماں لے کے جانا، تے توں لگا جا چاچے ننے نوں سد لیا۔ اوئے حال او جداں دے ہوئے آئے، ہن موئے آئے۔ پتر، کوئی ٹائم ہوندا اے پھدیون دا؟ او ٹائم ہوندا تے توں بھونکدا رہ، اوہدا لگا جا۔ میں جاندا پیا، جاندا پیا، تسی جاؤ۔ میں انہاں نوں دس کے دیندا۔ او بھاؤ ننا، آ جا، چھوہر تے چھوہر پھدے پئے نیں۔ او پھدے پئے؟ ہاں، پھدے نیں۔ ادا آئی نا۔ او تے پھدے پئے کدھر؟ میرے کول چچے نے لا لا۔ کیڑا راہ سی اوندا بھائی؟ اگر دور۔ اوئے ہوئے۔ ماں کنڈی لا لا۔ اے اینوں اسی پھڑ کے لے کے آ گئے آں، ٹھیک ہے؟ تے مالک مگروں آندے پئے نیں، ہو سکدا نال پولیس وی لئی آندے ہوون۔ ہو سکدا کی، پکا پتہ پولیس لے کے آ۔ اے میرا بھرا، اے لا چھوڑ رہی، تے آ ویکھ، اللہ دا ناں ای، جیویں ہو سکدا ساڈی ایہناں توں جان چھڈا۔ ہے نی، تینوں شرم حیا نہ آئی؟ توں شادی شدہ ہو کے تے توں ایہدے نال بھج کے آئی ایں، آ کالے دے کرلے نال۔ مجو آ، ہن ٹھیک رہیا ایں؟ چنگا رہ گیا ہن؟ تینوں میں روکیا ایہناں حرکتاں توں کہ باندرا، ایہہ حرکتاں نہ کر، نہ کر ایہہ حرکتاں، لیکن توں نہیں ہٹیا۔ مڈھے وارے جیل وکھا کے ہٹی۔ اوئے! کالا منہ۔ بیٹھ جا، بیٹھ جا۔ بس کر، بس کر۔ بس کر، بس کر۔ میرے پتر نہ مار ایہہ نا۔ بیٹھ جا۔ کالا رن۔ توں سانوں برباد کرن لگی ایں۔ ہائے ہوئے، تیری کی لگدی اے؟ جی، ایہہ میری معشوق وی اے، ہن میری سوانی اے۔ ویکھ، ویکھ، ویکھ۔ دس، صحیح دس، کی لگدی اے؟ کی لگدی تیری؟ جی، میری بھین اے جی۔ رکھ سر تے ہتھ۔ رکھ۔ رکھ سر تے ہتھ۔ ایہدے سر تے چنی کرا۔ اینوں پھد، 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 لا چل۔ چلو، چلو، لا چلو۔ چل، چل۔ میری گل سن لے۔ صرف آ بزرگ دی میں منہ ویکھ تے مائی نوں میری بھیناں رنگی اے۔ تے تہانوں معاف کردے پئے، آئندے توں ایہہ جیہی غلطی نہ کریں۔ ہاں۔